غنبغنبتي اينما اوم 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 غنبغنبتي اينما جاي ماتا دي بھگت جی جاي ماتا دی بھگت جی جڑا کہ یہ مندر ہے گا وا اس بارے وچ دسو کہ جڑا پروگرام چل رہا ہے اے مندر ماتا کانگڑے دے وی گرو بازار پانڈے والے بازار چ ہے جتھے کہ اج کرت منڈل دا پروگرام شروع ہویا ہے جڑا 8 دن چلے گا جتھے سنت مہنت روز الگ الگ جگہ تو آ کے پورے امرتسر تو پنجاب تو آ کے جڑے حاضریاں بھردے نے اس مندر دی وچ ماتا جی نو کرت دا شنان کرایا گیا جڑا کہ ہماچل چ کانگڑا جی اور امرتسر چ مندر ماتا کانگڑا دے وی گرو بازار چ میلہ لگدا ہے جڑے اوتھے درشن کرن نہیں جا سکدے ہماچل چ اوتھے آ کے درشن کر سکدے ہیں مہامہی دے آ کے دربار چ چولیاں پڑ سکدے ہیں اے بہت پراچین مندر ہے اور بہت پراچین میلہ چلدا آ رہا ہے جڑا کہ دیوی دیوتیاں نے ہزاراں سال پہلے جدو شمنو ماتا رانی نے پنڈ روپ چ ناش کیتا سی تو اوتھوں دیوی دیوتیاں نے کام دینوں دا گوں دا دودھ لے کے اوہدا گھیو بنا کے ماتا نوں لیپ کیتا سی تے اور 8 دن بھجن چلیا سی اوہی پرتھا ایتھے چلدی آ رہی ہے ہزاراں سالاں تو اور آ کے مہامہی دے درشن کر سکدے ہو درشن لا آشیواد لے سکدے ہو جڑے کہ مندر تے مہنت پریم پرکاش جی رتڑا اور مدن لال جی رتڑا اے سارا پروگرام دیکھ کردے نے اور آ کے ماتا دا آشیواد لے سکدے ہو اے سر اے دوبارہ ضرور دس دو کنے دن پروگرام چلنا کیڑا رہ سکے اے پروگرام 8 دن چلے گا جڑا کہ آج شروع ہوا اور 22 تاریخ نو